اسلام دی دو عظیم شہید ہوئے نے 10 محرم نو تا نبی دی آل کئی نبی دی آل دے کئی تن شہید ہوئے نے تو یکم محرم نو اسلام نو جدی وجہ تو عزت ملی ہے اسلام دا دلیر نڈر بہادر اسلام دا چوکیدار اسلام دا پہرے دار مسلمانہ دے دوسرے خلیفہ حضور علیہ السلام دا سجن نبی دا یار دنیا دے بھی یار ہے اج مزار وچ بھی نبی دے نال ہے نبی دا یار ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہ دی شہادت یکم محرم نو بلکہ انج کہاں تے بے جا نہیں ہوئے گا کہ یکم محرم نو علی دے دماد دی شہادت ہے 10 محرم نو علی دے لالا دی شہادت ہے یکم محرم دی شہید اے بھی کوئی عام نہیں یہ دی نسبت بھی علی نالے علی دا دماد ہے میرے بھائیو دوستو بزرگو ربوبیت ایک ذاتی چیز ہے نبوت ایک وہبی چیز ہے صحابیت بھی وہبی چیز ہے کی مطلب کہ نبی بھی کوئی اپنی مرضی نال نہیں بنتا صحابی بھی کوئی اپنی مرضی نال نہیں بنتا نبی اللہ چن دے صحابی اللہ چن دے بندہ کہے کہ میں کوئی نمازاں پڑھ کے صحابی بن جاؤں میں غلط گل ہے کوئی آکے جناب علی میں کوئی جناب علی دین دے حج کر کے کوئی نمازاں پڑھ کے تہجد پڑھ کے نبی بن جاؤں ناممکن ہے کیونکہ نبوت بھی اللہ دا انتخاب ہے صحابیت بھی اللہ دا انتخاب ہے میرا تیرا انتخاب غلط ہو سکتا ہے پیر دا انتخاب غلط ہو سکتا ہے مولوی دا انتخاب غلط ہو سکتا ہے وڈیرے دا انتخاب غلط ہو سکتا ہے لیکن رب دا انتخاب کدی غلط ہو سکتا نہیں ہو سکتا اگر رب دا انتخاب غلط ہو جائے تو 2 چیزاں لازم ہوندیاں رب دے علم دے اتے بھی حرف آئے گا رب دی قدرت دے اتے بھی حرف آئے گا کہ رب نو پتہ ہی نہیں سی کہ بندہ اتنا دا نکلے گا اللہ دی ذات نے نبی بنا دیتا اللہ نو پتہ ہی نہیں لگیا اے صحابی بننا ہے سی انہیں انج دے کام کرنے سے اللہ صحابی بنا دیتا میرے بھائیو دوستو بزرگو میرا علم ماضی نو دیکھ دے حال نو دیکھ دے لیکن رب دا علم اے وے اللہ فرماندے نے میں مستقبل نو بھی دیکھ لیندہ آن والے وقت نو بھی دیکھ دا پھر اللہ دی ذات نے انتخاب اگر نبوت دا کیتے 1,24,000 کم و پیش نبی اللہ نے انتخاب کر کے دنیا تے بھیجن میرے بھائیو مخالفت نبیاں دی بھی کیتی گئی الزام نبیاں تے بھی لائے گئے جناب علی نبیاں نال بھی جنگاں کیتیاں گئیاں لیکن میرے بھائیو دوست و بزرگو انتخاب چونکہ اللہ دا سی کوئی ایک نبی بھی ایسا نہیں جنہیں خوف تو ڈر تو یا مخالفت دی وجہ تو نبوت تو استعفیٰ دے دیتا ہوئے نبوت تو پیچھے ہٹ گیا ہوئے نبی انتخاب اللہ دا سی اللہ جنہوں نبی بنا دیتا ہے اور پھر آرے وچ چرتا گیا ہے لیکن نبوت نہیں چھٹی نبوت دے منصب تو پیچھے نہیں ہٹیا کیونکہ انتخاب اللہ دا سی پھر اگلا مرتبہ صحابیت دا صحابی بھی اللہ چن دے پھر جنہوں اللہ صحابیت واسطے چن لوے میرے بھائیو دوست بزرگوں 1,24,000 کم و پیش میرے نبی دے صحابہ اللہ نے جو کہ انتخاب کیتا سی رب دا انتخاب غلط نہیں ہو سکتا اس واسطے میرے نبی دے صحابہ بھی خوف تو ڈر دی وجہ تو کیونکہ انتخاب اللہ دا سی اے پھر گولیاں تے لیٹ گئے نے لیکن محمد رسول اللہ دا ساتھ نہیں چھڑیا انہاں نو چیریا گیا لیکن نبی دا ساتھ نہیں چھڑیا صحابیت تو پیچھے نہیں ہٹے نہ ہی معاذ اللہ کوئی صحابی مرتد ہوئے نہ ہی کوئی صحابی پیچھے ہٹ گئے اپنے منصب تو کیونکہ انتخاب اللہ دا سی کسے نو سولی تے لٹکا دیتا گیا
کسے دی اکھاں کٹ دتیاں گئیاں، کسے نو اگ دے اتے لٹا دیتا گیا، کسے نو جناب علی گرم تیل دے کڑا دے اندر سٹ دیتا گیا، کسے نال جناب علی انہاں نو برچھے مارے گئے، کسے نال جناب علی کوئی تکلیف دتی گئی، کسے کو دے بچے چھین لے گئے، کسے کو بیوی چھین لی گئی، تکالیف مصیبتاں صحابہ نے برداشت کر لیاں، لیکن نبی دا ساتھ نہیں چھڑیا، کیونکہ انتخاب جو اللہ دی ذات دسی۔ تو میں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے فضائل، انہاں دی شہادت تے گل کرن لگا کہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پہلے اونے جڑے صحابی نے، انہاں دی پہلی نسبت ایوے کہ صحابی رسول نے۔ میرے بھائیو دوستو بزرگو، صحابیت کینو کہندن، نبوت کینو کہندن؟ کوئی بندہ کسے نبی دے اتے کوئی او دی عبادت نو ویکھ کے، او دے عمل نو ویکھ کے، او دی فضیلت، او دی شان دا فیصلہ نہیں کر سکدا۔ اسی طرح ہی صحابیت دے اتے بھی او دی نماز نہیں ویکھی جائے گی۔ صحابی دی شان نو پرکھن واسطے، صحابی دی عظمت وقار نو پرکھن واسطے او دی نمازاں، او دے روزے حج نہیں ویکھے جان گے۔ اس واسطے نبوت نو جڑا وقار عظمت ملی ہے او نسبت خدا دی وجہ تو ملی ہے کہ نبوت نو نسبت خدا نال اتنی ہو گئی ہے، نبوت دی نسبت خدا دی ذات نال ہوندی ہے۔ صحابی نو عظمت وقار ملدا ہے نبوت دی وجہ تو۔ جس طرح نبی دی اعمال نو نہیں ویکھیا جائے گا بلکہ نسبت خدا نو ویکھیا جائے گا، اسی طرح کسی صحابی دے وقار عظمت نو پرکھن واسطے او دے عمل نو نہیں ویکھیا جائے گا بلکہ نسبت مصطفیٰ نو ویکھیا جائے گا۔ صحابی دی نسبت حضور علیہ السلام نال ہو گئی۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پہلی انہاں دی ایک خوبی کہہ لو، مقام کہہ لو، عظمت عزت کہہ لو کہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے۔ پھر صحابی بنے، انہاں دا صحابی بننا بھی کمال رکھ دے۔ صحابی بنے کس طرح بنے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اسلام لے کے آن تو پہلے جناب علی سرداران مکہ، کفار مکہ دی میٹنگ دے اندر انہاں دے ممبر سی، سردار سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، ابو جہل اور دی کمپنی بیٹھی، سردار بیٹھے تے مشورہ ہو رہا ہے کہ جناب علی کس طرح کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم انہاں دی تبلیغ نو روک دیتا جاوے، انہاں دے کام نو روک دیتا جاوے، انہاں دی دعوت نو روک دیتا جاوے۔ مشورہ ہونا شروع ہو گیا، کی کیتا جاوے، کس طرح کیتا جاوے۔ کسی نے کیا جی وطن تو بے وطن کر دیتا جاوے، کسی اور ملک دے اندر بھیج دیتا جاوے۔ پھر جواب دین والا جواب دین دے، اگر کسی اور ملک بھیج دیتا گیا اے جڑا دعوت دا کام ایتھے کر دے اتھے جا کے بھی کرے گا، جڑی تبلیغ ایتھے کر دے اتھے بھی کرے گا، تو لہٰذا اتھے پھر ایک بہت بڑا لشکر تیار کر کے ساڑھے اتھے حملہ کر دے گا۔ پھر کی کیتا جائے، انہوں نے قید کر دیتا جائے، انہیں کہ جیل دے اندر داخل کر دیتا جائے تو قیدی دے غلام بن جان گے، ایدہ کلمہ پڑھ کے وہ مسلمان ہو جان گے، اے جدے کول بیٹھ دے او ایدہ ہو جان دے، جدے نال مل دے ایدہ ہو جان دے، ایدے کول جڑا بھی جان دے ایدہ ہو جان دے۔ پھر کریے تے کی کریے، مشورہ اے ہو گیا تے اے ہو گیا کہ معاذ اللہ حضور علیہ السلام نو شہید کر دیتا جائے، پیغمبر نو قتل کر دیتا جائے۔ مشورہ ہون تو بعد ایک کام کرے تو کون کرے؟ انہیں کیا عمر اندر طاقت ہے، عمر اندر جرت ہے، عمر اس لائق ہے، عمر کم کر سکدے۔ حضرت عمر نو کم دے دیتا گیا۔ حضرت عمر تلوار لے کے چل پے نے، عقل دے اندیاں نو کون سمجھائے؟ پہلے آپ گل کر دے بیٹھے نے بھی جیڑا او دے کل جاوے تے او دا ہو جاندے، جیڑا انہوں مل جاوے او دا ہو جاندے، تے مڑ کے آپ عمر نو بھیج دے پینے او دے کول بھی او دے کول جا، انہوں جا کے ختم کر دے۔ عمر تلوار لے کے تیاری کر کے چلے میں ختم کراں گا۔ انسان سوچ دا کچھ ہے
اللہ دی طرفوں فیصلہ کچھ ہوندے، تدبیر کچھ ہوندی ہے، اللہ تقدیر کچھ کر دین دن۔ عمر تلوار لے کے چلیا، اللہ دی رحمت جوش اچے، فرمایا عمر جلدی تلوار لے کے جا، اے تلوار دا رخ میں نہ اللہ موڑیا، مینوں خدا نہ آکھی، مینوں بھی رب نہ آکھی۔ حضرت عمر تلوار لے کے تے بڑے غصے دے اندر چل دے پینے، تے جاندے جاندے راستے اندر نبی دے کی یار مل گیا، نبی دے صحابی مل گئے۔ عمر اج خیر تے ہے، تیری اکھاں اندر سرخی ہے، عمر خیر تے ہے، اج تلوار لہراؤندا پہ جا رہے ہیں۔ عمر کدھر دا ارادہ، عمر کتھے جا رہے ہیں؟ فرمایا پیچھے ہٹ جا، میں تھوڑے نبی نو ختم کرن جا رہے ہیں، معاذ اللہ میں او درس نو ختم کرن جا رہے ہیں، میں مدرسہ بند کرن جا رہے ہیں۔ مدرسے بند کرنے والے بند ہو گئے نے، مدرسے بند ہوئے نہیں ہو سکتے۔ کون کر سکتا ہے قرآن دی آواز نو بند؟ کون بند کر سکتا ہے مدرسے نو؟ انہیں کہا میں مدرسہ بند کرن جا رہے ہیں۔ جدو اتنی گل سنی نبی دا سجن کہندا جڑا مدرسہ تو بند کرن جا رہے ہیں تیرے گھروں دی شاخ کھل گئی ہے، اس مدرسے دی شاخ تیرے گھر بھی کھل گئی ہے۔ حضرت عمر نے غصہ اور زیادہ آ گیا، اسے غصے دے اندر عمر اپنے گھر چلے گئے، اپنی بہن دے گھر چلے گئے، تے بہن دا دروازہ کھٹکایا، اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، بہن قرآن پڑھ دی پئی ہے، بہنوئی قرآن پڑھدا پے، بہن دا نام فاطمہ، بہنوئی دا نام سعید۔ اے سعید وہ نے جڑا اشرا مبشرہ دے اندر نے، بہنوئی تے بہن قرآن پڑھ دے پے نے، دروازے تے دستک دیتی، بہن سمجھ گئی بھائی دروازے تے آ گیا۔ اپنے شوہر نے فرمایا تو چھپ جا، عمر دا مقابلہ عمر دا سامنا میں کراں گی، عمر دا مقابلہ میں کراں گی۔ اپنے شوہر نے چھپا دیتا، قرآن چھپا دیتا۔ عمر اندر آئے، میں کی سنے ہیں؟ میں سنے ہے تو مسلمان ہو گئی ہے، تو کلمہ پڑھ لے۔ فرمایا ہاں عمر صحیح سنے ہیں، میں مسلمان ہو چکی ہوں، میں قرآن پڑھ دی پئی سی۔ اتنی گل سنی عمر تا پہلے غصے وچ سی بھی انہوں نے مینوں تیار کر کے بھیجے بھی انہوں ختم کر، تے میں کی منہ وکھاواں گا؟ میری بہن مسلمان ہو گئی ہے، میرا بہنوئی مسلمان ہو گیا، میں کی منہ دکھاواں گا؟ تے بہن نو مارنا شروع کر دیتا، بہن کلمہ چھڑ دے، بہن اسلام چھڑ دے، تے مار دیا بہن دے والا وچوں خون آیا۔ جدو خون نکلیا نا تے بہن نے اکھاں وچ اکھاں پائیاں، انہاں کیا عمر مار، تیرا کم مارنے، میرا کم ہے مار کھانے، لیکن عمر گل یاد رکھ، خطاب دا تو بیٹے تے خطاب دی میں بیٹی، جس ماں دا دودھ تو پیتے اسی ماں دی چھاتی جو دودھ میں پیتے۔ عمر اگر اس ماں دا دودھ پی کے تو کفر نہیں چھڑ سکتا، پھر آپ سوچ اس ماں دا دودھ پی کے میں اسلام کی میں چھڑ سکتی ہوں، میں کلمہ کی میں چھڑ سکتی ہوں، میرے جسم جو خون نکل سکتے، میرے جسم جو پیپ نکل سکتی، لیکن اندروں ایمان نہیں نکل سکتا۔ حضرت عمر نے غصہ ٹھنڈا ہویا بھی میں اپنی بہن نو ماردا پیا ہے، ایک کیڑی چیز ہے، ایک کیڑی طاقت ہے جنہیں میری بہن کے اندر اتنی طاقت پیدا کر دیتی۔ میری بہن کدی میرے سامنے اکھاں نہیں سی چک دی، اج میرے سامنے بول دی پئی ہے، او طاقت کیڑی ہے؟ اچھا او قرآن مینوں تا دکھا، او قرآن مینوں بھی دکھا، مینوں تے سنا قرآن جنہیں تیرے اندر اتنی طاقت پیدا کر دیتی۔ انہیں کیا کہ عمر نہ قرآن میں تینوں نہیں دماں گی کیونکہ تو نپاک ہے، تے قرآن پاک ہے، تے نپاکال کدی قرآن نہیں ہوندا، قرآن پاک ہے تے قرآن پاکال ہوندا ہے۔ عمر تو نپاک ہے، تو کفر چوں آئے، عمر قرآن پاک ہے تے قرآن جتھے بھی ہوئے قرآن پاک جگہ تے ہوندا ہے، رہل ہوئے تا پاک، کپڑا ہوئے تا پاک، اگر الماری ہوئے تا پاک، جس جگہ تے قرآن ہوئے او پاک جگہ تے ہوندے، اگر جگہ پاک نہیں اتھے قرآن نہیں۔ جس سینے میں جائے گا سینہ پاک ہویا تو قرآن جائے گا، اگر سینہ پاک نہیں اتھے قرآن جا سکتا ہے؟ نہیں جا سکتا۔ عمر کہندے اچھا کی کراں؟ فرمایا غسل کر۔ حضرت عمر غسل کیتا ہے، غسل کرن تو بعد بہن نے سورۃ طٰہٰ دی تلاوت شروع کی تھی نا، قرآن دی تلاوت شروع کی تھی، تے قرآن اج دا کاری پڑھے، بندے کہندے نے جی سرور آ گیا جی فلاں سبا اشرا دا کاری، قرات کرنا والا کاری، فلاں کاری صاحب دی بڑی اچھی قرات، جی فلاں کاری صاحب قرآن پڑھ تے سرور آ جاندے، سکون مل جاندے۔ پھر آپ سوچ جنہوں نے قرآن محمد عربی دی زبان جو سنیا ہوئے، جنہوں نے قرآن آمنہ دلال کو سنیا ہوئے،
انہوں دی زبان سرور کتنا ہوئے گا، انہوں دی زبان کا اثر کتنا ہوئے گا۔ ادھر قرآن پڑھنا شروع کیتے، ادھر عمر نے گردن جھکا دیتی، گردن جھک گئی عمر دی۔ عمر دی اکھاں وچ آنسو جاری ہو گئے۔ انہوں نے کہا بہن میں ہارے ہیں تو جتی، جلدی کر مینوں بھی لے جا اس سے نبی کول جیدہ تو کلمہ پڑھے، مینوں بھی اودے کول لے جا۔ بہنوئی بار آ گیا، حضرت عمر دا بہنوئی بار آیا، بہن نے حضرت عمر نو فرمایا اٹھو چلے چل دے۔ حضرت عمر نے تلوار اپنے گلے وچ لٹکا لی۔ گال چ تلوار لٹکاؤں دا مطلب ہوندا سی بس میں ہر گیا، میں ہتھیار سٹ دیتے۔ گل چ تلوار لٹکائی، لٹکاؤں تو بعد عمر چلے دار ارقم دی طرف۔ اللہ دے نبی اس جگہ تے بیٹھے ہوئے دار ارقم دی طرف جانا شروع کر دیتا۔ صحابہ نے دیکھیا عمر آ رہے ہیں، کون آ رہے ہیں، کون آ رہے ہیں، کون آ رہے ہیں، عمر آ رہے ہیں۔ جدوں دیکھیا بھی عمر آ رہے ہیں، صحابہ ہل چل بھی عمر آ رہے ہیں۔ عمر کفار دا سردار، عمر بڑا طاقتور انسان، بڑا جنگجو انسان، عمر آ رہے ہیں۔ صحابہ ہل چل مچی۔ حضرت امیر حمزہ نبی دا چچا تلوار لے کے دروازے تے کھڑا ہو گیا۔ فرمایا عمر اگر تے چنگی نیت نہ لاوے او دا استقبال کریں گے، اگر خدا نخواستہ عمر کسی بری نیت نہ لا رہے ہیں تے میری تلوار ہوئے گی، عمر دی گردن ہوئے گی، میں اپنی تلوار نہ گردن اڑا دیا گا۔ تے میرے مصطفیٰ نے اجازت اپنے چچا حمزہ نو ویکھیا نا، فرمایا حمزہ بیٹھ جا، کیوں پہ تلواراں کٹ دیں، صحابہ بیٹھ جاؤ، کی ہوئے تسی دیکھ دے پہ عمر آ رہے ہیں، اے عمر نہیں آ رہے ہیں، راتی میں منگی ہوئی محمد دی دعا آ رہی ہے۔ اے راتی میں کعبے دا غلاف پکڑ کے آکھیا سی اللہ اگر اسلام نو عزت دینا چاہندے، اسلام نو بلندی دینا چاہندے، اسلام نو وقار دینا چاہندے، اسلام دی عمر دراز کرنا چاہندے، اللہ دو بندیاں چو ایک دے دے، یا خطاب دا بیٹا عمر دے دے یا حشام دا بیٹا عمر دے دے۔ عمر ابو جہل دا نام ہے تے عمر فاروق اعظم دا نام ہے، یا خطاب دا بیٹا عمر دے دے یا حشام دا بیٹا عمر دے دے۔ میاں آج کوئی بندہ کسے نو ملے، کوئی پیر کول جاوے تے پیر کان تے ہاتھ مار کے کہندے بھی تیری عمر دراز ہوے، حیاتی ہوے، شالا جیویں، تیری زندگی ہوے، پیر دعا دے، مولوی دعا دے، کوئی وڈیرے کول جاؤ او دعا دیندے بھی تیری عزت، تیری عمر دراز ہوے، تیری حیاتی ہوے۔ آج کوئی کسے نو پوچھو یار تیری صحت بڑی اچھی ہے، یار تیری عمر اتنی زیادہ لیکن صحت تیری بڑی چنگی، کہندا فلاں پیر دی دعا، فلاں دی دعا، فلاں دی دعا۔ آج کسے نو کتنی دعا، کسے دی دعا، آج کسے نو کسے دی دعا۔ کوئی بندہ پوچھے اسلام اتنی دنیا تے کیوں پھیل گیا، اسلام اتنی عظمت کیوں پا گیا، اتنی بلندی کیوں پا گیا، اسلام زبان حال نال کہندا ہے مینوں عمر دی دعا ہے۔ سبحان اللہ۔ اللہ دے نبی نے کیا ہے اللہم اعز الاسلام بعمر ابن الخطاب۔ اللہ اسلام نو عزت دینا چاہتا ہے تو عمر دے دے، اسلام نو بلندی دینا چاہتا ہے عمر دے دے۔ ایک ہے اسلام دی مانوی عظمت، ایک ہے اسلام دی مانوی عزت۔ عمر تو پہلے بھی سی، عمر دے آن تے بھی سی، عمر تو بعد بھی رہے گی۔ ایک ہے کہ عمر دے آن تے اسلام دی عزت دا ظہار ہو گیا، ظاہر ہو گئی، عمر دے آئے تے ہوئی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو لا کے بیٹھ گئے۔ جدوں آ کے بیٹھے نا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آ کے گردن جھکا دیتی۔ حضور نے فرمایا عمر دے تھلے چادر بچھاؤ، عمر دے تھلے چادر۔ آقا میں تو تھوڑا غلام ہون واسطے آیا ہے، آقا میں تھوڑا غلام، فرمایا چادر بچھاؤ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ تھلے چادر بچھائی گئی۔ آقا میں نو کلمہ پڑھا دیو۔ فاروق اعظم نے کلمہ پڑھے تے میرے نبی علیہ السلام نے نعرہ تکبیر بلند کیتا ہے۔ عمر کلمہ پڑھ دے تے سب تو پہلے جڑا نعرہ تکبیر بلند ہوئے میرے نبی نے آپ کیتے۔ چلو نبی دی سنت زندہ کر دے، نعرہ تکبیر، نبی نے نعرہ تکبیر بلند کیتے، صحابہ دی گونج پہ گئی اللہ اکبر، اللہ اکبر، گونج پہ گئی۔ مکے دی وادیاں دے اندر، مکے دے پہاڑاں اندر گونج پہ گئی اللہ اکبر۔ صحابہ نبی نو مبارک دے رہے نے،
میرا نبی صحابہ نو مبارک دے رہے، اتنی دیر ہو گئی آسمان نہ تو جبریل آ رہے، آقا آسمان دے فرشتے بھی تھانو مبارک پہ دین دے۔ عمر او انسان ہے کہ جے اسلام دے اتے آسمان دے فرشتے مبارکہ پہ دین دن۔ عمر او انسان ہے جے آن تے میرا نبی نعرہ تکبیر بلند کر دے۔ عمر او انسان ہے ہونو سردار بیٹھ کے جدو تکبیر دا نعرہ پہنچیا نہ اٹھے، عمر تلوار لے کے باہر نکلے، آ جاؤ میدان دے اندر کسے بیوی بیوہ کروانی ہے، کسے بچیاں نو یتیم کروانا ہے۔ او پچھتاؤں دے پینے اسی عمر نو کیوں بھیجیا؟ اسی عمر نو اسی آپ پہ پہلے مشورہ کر دے سی بھی جیڑا او دے کول جاندے او دا ہو جاندے، اسی عمر نو کیوں بھیجے؟ عمر نو پیج کے پچھتاؤں دے پینے۔ میرے بھائیو دوستو بزرگو، صحابہ دی ایک ہے عمومی فضیلت، او دے اندر سارے صحابہ داخل، قرآن سے رضی اللہ تعالیٰ عنہم ورضوان، اے دے اندر سارے صحابہ، کلہم وعد اللہ الحسنہ، اے دے اندر سارے صحابہ داخل۔ کچھ فضیلت صحابہ دی جزئی بھی ہے کہ بعض صحابہ نو بعض صحابہ تے فضیلت، جس طرح صحابہ پوری جماعت صحابہ وچوں حضرت زید بن حارثہ نو فضیلت ہے، قرآن دے اندر صحابہ دے اوصاف صحابہ دے تذکرے موجود نے، لیکن تمام جماعت صحابہ وچوں جدا نام قرآن وچ صرف زید بن حارثہ ہے۔ سورہ احزاب دے اندر نام صرف حضرت زید بن حارثہ دا قرآن چاہیا، یہ جزوی فضیلت ہے۔ صحابہ جب پوری جماعت صحابہ وچوں حضرت سیدنا عثمان غنی نو فضیلت ہے کہ نبی دی دو بیٹیاں انہاں دے گھر دے اندر نے، صرف سیدنا عثمان غنی نو حاصل ہے۔ اسی طرح فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کچھ فضیلت جزوی بھی حاصل ہے۔ جزوی فضیلت کیڑی ہے؟ میرے بھائیو دوست بزرگو، امیر شریعت سید عطاء اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نو کسی نے پوچھا، شاہ جی علی اور عمر دے اندر کی فرق ہے؟ شاہ جی نے فرمایا سوال انج نہیں، سوال انج کر، عمر تے باقی صحابہ کی فرق ہے، تو صرف علی دی گل کردا پے، سوال انج کر کہ عمر اور باقی صحابہ کی فرق۔ فرمایا جی چلو یہ جواب دے دیو۔ امیر شریعت سید عطاء اللہ شاہ بخاری کہنے لگے سارے صحابہ مرید بن کے آئے، عمر مراد بن کے آیا، باقی صحابہ آئے نے، عمر نو بلایا گیا ہے، باقی صحابہ اسلام نو لین واسطے ترس دینے، اسلام عمر دے پیچھے ترس دا پہ آئے۔ اے باقی صحابہ دے اندر حضرت عمر دے اندر فضیلت حاصل ہے کہ باقی صحابہ اسلام چاہندے، اسلام کے نو چاہندے، بولو اسلام کے نو چاہندے، عمر نو چاہندے۔ میرے بھائیو دوست بزرگو، کلمہ پڑھے مسلمان ہو گئے تے صحابہ دے اندر نہ حل چل مچی بھی کی حضرت عمر نے دیکھا بھی کیوں یا رسول اللہ کیوں اٹھ گئے؟ میرے آن دی وجہ تو، فرمایا نہیں عمر تیرے آن دی وجہ تو نہیں، عمر نماز دا ٹائم ہو گئے، نماز دا وقت ہو گئے تے لہٰذا اس واسطے نماز یا رسول اللہ نماز کتنے پڑھنی؟ فرمایا اس سے جگہ دے اتے۔ بیت اللہ کیوں نہیں؟ فرمایا تیری برادری پڑھنے دین دی۔ کل ایک ساتھی نے سوال کیتا، گلشن رضا تقریباً ساتھی گلشن رضا، اس نے کیا بھی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیان کیتی جاندی کہ حضرت عمر کلمہ پڑھیا، کلمہ پڑھن تو بعد جناب علی صحابہ ہل چل مچ گئی، نماز دی تیاری ہو رہی، حضرت عمر نے آکھیا اتھے نماز نہیں پڑھنی، اتھے پڑھنی جا کے بھی نماز اتری ہے معراج دی رات، نماز فرض ہوئی ہے معراج دی رات، عمر معراج تو پہلے مسلمان ہوئے ہو تو بیان کر دینے مولوی حضرات کہ حضرت عمر کلمہ پڑھے تو صحابہ ہل چل مچ گئی، نماز دی تیاری شروع ہو گئی۔ نماز کدوں فرض ہوئی ہے؟ بولو معراج دی رات، تے عمر معراج تو پہلے مسلمان ہو گئے نے، غلط بیان کیتا جاندا ہے۔ میرے بھائیو دوست و بزرگو، حضور علیہ السلام معراج تو پہلے 3 نمازاں پڑھدے سی ملت ابراہیمی دے اتے، کہ دے اتے؟ ملت ابراہیمی دے مطابق۔ اور 3 نمازاں سی فجر دی نماز، ظہر دی نماز اور تیسری مغرب دی نماز۔ عصر اور عشاء معراج دی رات آئی ہیں، پہلے 3 نمازاں پڑھی جاندی ہیں، فجر دی نماز اور دوسری ظہر دی نماز اور تیسری مغرب دی نماز ملت ابراہیمی دے مطابق۔ جس طرح کے حضور علیہ السلام دا سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نکاح ہویا ملت ابراہیمی دے مطابق، جناب ابو طالب نے نکاح پڑھایا ملت ابراہیمی دے اتے، تو لہٰذا جس وقت فاروق اعظم کلمہ پڑھنے واسطے آئے سی اس ٹائم ظہر دی نماز دا وقت سی، ظہر دی نماز واسطے صحابہ تیاری شروع کی تھی،
خیر فاروق اعظم رضی اللہ عنہ فرمایا یا رسول اللہ اتنے نہیں اتنے کیوں نہیں؟ فرمایا تیری برادری پڑھنی دیندی۔ آقا آؤ میرے آن تو بعد بھی چھپ کے نماز پڑھو تو عمر دے اسلام دا کی فائدہ، عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ؟ آقا آؤ اج کعبے چ نماز پڑھی جائے گی۔ حضور علیہ السلام نے صحابہ نو لیا عمر دے پیچھے چلو، فاروق اعظم رضی اللہ تعالیٰ اگے اگے، صحابہ پیچھے، عمر تلوار لہرا رہا ہے۔ کیڑی جرت ہے کہ عمر دا مقابلہ کرے، کیڑی جرت ہے کہ عمر دا سامنا کرے؟ اے عمر تے او انسان تا انسان رہ گئے۔ میرے نبی نے فرمایا عمر جس راہ اتے ہوئے اتے شیطان بھی نہیں ہوندا، جس راہ تے عمر آ جائے اس جگہ تے شیطان ہے، بولو شیطان ہے، اس جگہ تے نہیں ہوندا۔ عمر تو ڈر دے جس جگہ تے عمر دا نام لکھ دو او تو شیطان نہیں گزر سکدا۔ عمر دا روب اتنا ہے، حضور نے فرمایا عمر دی پیشانی دے اتے اللہ دی ذات نے ایک فرشتہ بٹھا دیتا ہے، اس فرشتے دا بیٹھے ہوئے، فرمایا اس فرشتے دے بیٹھن دی وجہ تو عمر دی پیشانی تے اللہ نے روب رکھ دیتے، اور فرمایا اللہ نے عمر دی زبان دے اتے حق رکھ دیتے، عمر دے دل چ حق رکھ دیتے۔ کی مطلب؟ عمر سوچے تاوی حق سوچ دے، عمر بولے تاوی حق بول دے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خصوصیات وچوں ایک خصوصیت ہے کہ جناب علی قرآن پاک دے اندر 27 مقامات، بعض نے 30-32 لکھن، 27 مقامات ایسے کہ جناب علی فاروق اعظم زمین تے بولے نے، اللہ نے عمر دے الفاظ بنا کے قرآن نازل کر دیتا، الفاظ بھی چینج نہیں کیتے، جو عمر بولے اللہ نے وہی الفاظ جناب علی قرآن دے اندر نازل کر دیتے۔ یہ مطلب یہ نہیں کہ اللہ عمر دا محتاج سی، عمر بولے تا جناب علی قرآن نال، نہیں، اللہ دی ذات نے عمر دے دل تے زبان تے ایسا حق رکھ دیتا سی، عمر باپ جاندے سی خدا دی مرضی نو، عمر بولدا سی، یعنی جیڑا قرآن اللہ نازل کرنا ہوندا سی اللہ پہلے عمر دی زبان سے جاری کر دیندے سی، عمر دے اتے الہام کر دیتا جاندا سی، عمر بولدا سی، اللہ اس الفاظ نو قرآن بنا کے نازل کر دیندے سی۔ پھر میرے بھائیو دوستو بزرگو، 22 لاکھ مربع میل دا حکمران، 22 لاکھ مربع میل دا حکمران فاروق اعظم، اور دنیا دے اتے دو ایسے نے، دو جگہ ایسیاں نے جڑیاں اللہ نو بڑیاں پسند نے، اللہ نو بڑیاں محبوب نے، سب تو زیادہ عظمت والیاں، ایک بیت اللہ، دوسری بیت المقدس ہے۔ بیت اللہ اور بیت المقدس، بیت المقدس دی طرف کر کے بھی منہ کر کے نماز پڑھی صحابہ نے، اور بیت اللہ دی طرف آج تک اسی منہ کر کے نماز پڑھ دیں، اور اللہ دی ذات دا اے عمر دی خصوصیت ہے، اللہ نے بیت اللہ نو آزاد کروایا عمر دے ہتھوں تے بیت المقدس آزاد کروایا عمر دے ہتھوں۔ بیت المقدس آزاد کرنے واسطے جا رہے نے، عیسائی کھڑے نے اپنی انجیلاں لے کے، کتاباں لے کے، آؤ اسی دیکھاں گے اگر انجیل دے مطابق وہ آدمی آئے گا اسی بغیر لڑے چابیاں حوالے کر دیاں گے، اگر وہ آدمی نہ ہویا اسی مقابلہ کریں گے۔ لشکر گئے نے، لڑنا شروع ہو گیا۔ حضرت علی دی رائے سی، حضرت علی نے فرمایا امیر المومنین تسی آپ جاؤ، تسی آپ جاؤ بیت المقدس اندر آپ جاؤ۔ حضرت فاروق اعظم گئے نے، راہ سے اندر صحابہ نے جمع کیتا، جنہیں لشکر پہلے بھیجے سی، حضرت عمر نے روکیا، امیر المومنین عیسائیاں دے بڑے بڑے راہب کھڑے نے، عیسائیاں دے بڑے بڑے پادری کھڑے نے، پوری دنیا عیسائیت جمع ہے، اس طرح کرو امیر المومنین سادہ لباس اتار دیو، اب وی آئی پی لباس پہن لو، اور سواری اٹھ چھڑ دیو، گھوڑا تیار کر کے دیتا گیا، اس گھوڑے دیتے سوار ہو جاؤ، جوتا اچھا دیتا گیا، پگڑی اچھی دیتی گئی۔ فاروق اعظم گھوڑے دے اتنے بیٹھنے تے گھوڑا بد کیا، ناز کیتا اس گھوڑے نے۔ فاروق اعظم تھلے اترے، فرمایا نہیں مینوں میرا سادہ لباس دیتا جاوے، پھر سادہ لباس بدلیا، پھر اپنا وہی انداز، وہی سواری لئی، پھر اپنا غلام لیا، اسی طرح جاواں گے، ادھا راستہ اے بیٹھے گا میں چلاں گا، پھر میں بیٹھاں گا اے چلے گا۔ عمر دا روب اس طرح دریا حکم مندن، عمر دا روب اس طرح پہاڑ حکم مندن، عمر دا روب اس طرح زمین عمر دا حکم مندیے، روب اتنا ہوا عمر دا حکم مندیے، لیکن عمر دی شفقت اتنی، خود چل رہا پہ تے غلام نو سواری دے اتے بٹھایا ہے۔ عمر دی شفقت اتنی ہے، غلام نو سواری تے بٹھا دیتا، غلام منتا کیتی حضرت بیٹھ جا، فرمایا نہیں تیری واری ہے بیٹھ جا اتے۔ اگے کے انجیل لے کے کھلوتے ہیں، انہوں نے نشانیاں پڑھنی شروع کر دیتی ہیں، 17 پیوند لگے ہوئے، 17 ٹاکیاں لگیاں ہوئی فاروق اعظم دے، 15 ٹاکیاں ویکھیاں، انہوں نے کہا نشانی پوری نہیں، ساڈی کتاب وچ لکھیا جڑا بیت المقدس نو فتح کرے گا او دے 17 پیوند لگے ہون گے۔ فاروق اعظم نے اپنا بازو اٹھایا، فرمایا 16
دوسرا اٹھایا فرمایا 17 ٹاکیاں لگیاں ہوئیاں. عمر نبی دا غلام ہے, تذکر انجیل دے وچ موجود. عمر نبی دا غلام تذکر تورات اندر موجود. حضرت کعب بن احبار رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی دے صحابی فاروق اعظم رضی اللہ تعالی جدو شہید ہوئے نا, انہاں دی شہادت تو چند دن پہلے کعب بن احبار نے فرمایا امیر المومنین تھوڑا وقت قریب آ گیا ہے, تسی دنیا تو جان دا وقت آ گیا. فرمایا تینوں کس طرح پتا, تو کیویں جاندا ہے؟ موت دا علم تا اللہ کول ہے. فرمایا واقعتاً موت دا علم اللہ کول ہے, لیکن میں انجیل دا عالم ہے, عیسائیاں دے عالم سے کعب بن احبار, میں عیسائیاں دا عالم ہے. انجیل دے اندر امیر المومنین تھوڑے اشارے جو لکھے ہوئے نے پورے ہوندے نظر آ رہے ہیں, تھوڑی زندگی پوری ہوندی نظر آ رہی ہے. پھر جناب علی انہاں دی وفات و شہادت تو 3 دن پہلے کعب بن احبار نے پھر فرمایا امیر المومنین اگر انجیل اللہ دی طرف نازل ہونے والی کتاب آسمانی کتاب ہے, امیر المومنین تھوڑی زندگی دے مینوں لگدا ہے 3 دن باقی رہ گئے, 3 دن باقی رہ گئے, جو کرنا ہے کر لو. ایک دن گزریا, فرمایا حضرت 2 دن باقی رہ گئے. دوسرا دن گزریا, حضرت 1 دن باقی رہ گیا. پھر وہی ہویا اگلے دن جناب علی فجر دی نماز دے اندر ابو لولو مجوسی نے خنجر, 2 داری خنجر سی, زہرالود خنجر سی, پہلی صف دے اندر کھڑا. عمر حج کر کے واپس آئے, حج کر کے واپس آئے نے مدینے دے اندر, پہلی صف دے اندر کھڑا. فاروق اعظم رضی اللہ تعالیٰ دی عادت سی کہ نماز جڑی فجر دی انیرے چ شروع کر دے سی تے روشنی پوری آ جاندی سی, اتنی لمبی فجر دی جماعت کرایا کر دے سی. فجر دی نماز فاروق اعظم کھڑے ہوئے, اس 3 خنجر مارے, 3 خنجر فاروق اعظم نو. جڑا خنجر ناف تو تھلے مارے ایک خطرناک خنجر لگیا, ایدی وجہ تو فاروق اعظم جو کھاندے سی تھلوں سب کچھ نکل جاندا سی. ایک خنجر تیسرا فاروق اعظم رضی اللہ تعالی لگیا. پھر 3 دن تک فاروق اعظم رضی اللہ تعالی مصلی دے اتے 3 دن تک جناب علی اس بیماری دے اندر فاروق اعظم تڑپ دے رہنے. پھر جناب 1 محرم نو فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی. فاروق اعظم دی جس وقت شہادت ہوئی, جس وقت خنجر ماریا گیا, فاروق اعظم نماز اندر سی, نبی دے مصلی تے سی. آج دا مسلمان اپنے گربان چ جان کے ویکھ, اپنے آپ نو دین دا ٹھیکیدار کہن والا, اپنے آپ نو مسلمان کہن والا, ذرا صحابہ دے اندر نماز دا اہتمام دیکھ. 22 لاکھ مربع میل دا حکمران جناب علی نبی دا منگیا ہویا, نبی دی مراد ہے. قرآن کئی مقامات ایسن کہ عمر بولے اللہ قرآن چ نازل کر دیتن. او فاروق اعظم زمین دا حکم مندی پئی, آسمان حکم مندے, ہوا حکم مندی, اگ حکم مندی پئی. او 22 لاکھ مربع میل دا حکمران نبی دے مصلی تے تڑپ دا پئے. حضرت عبد الرحمن بن عوف مصلی تے آئے, آ کے نماز پوری مکمل کرنی شروع کر دیتی. صحابہ نماز نہیں چھوڑی, نماز نہیں توڑی. 22 لاکھ مربع میل دا حکمران تڑپ دا پئے. فرمایا نماز زیادہ ضروری ہے. یہی کربلا دے اندر امام حسین نے سبق دیتا سی, گردن کٹوا دیتی, نماز نہیں چھوڑی. آج میں تم بھی تو دیکھنا سی اپنے آپ نے مسلمان کہلوانے والے. فاروق اعظم رضی اللہ تعالی نے ایران نو فتح کیتے, بیت المقدس نو فتح کیتا, ایران نو فتح کر کے واپس گئے. مدائن دے اتے حملہ کرن دی طرف جا رہے لشکر, لشکر دی قیادت, لشکر دا کمانڈر حساب بن ابی وقاص. ایرانیاں نے دریا دجلہ دے پول توڑ دیتے, دریا دجلہ دے کنارے توڑ دیتے تاکہ محمد عربی دے غلام اگے نہ بڑھ سکن, اگے نہ جا سکن. جدو صحابہ نے دیکھیا پول ٹوٹ گئے, دریا دجلہ دا کنارہ ٹوٹ گیا, ہن اگے جائیے تو کس طرح جائیے. حساب بن ابی وقاص نے سارے نو جمع کیتا, فرمایا 2 رکعت نفل پڑھو, فاروق اعظم دے عدل دا واسطہ دو, فاروق اعظم دے انصاف دا واسطہ دے کے دعا منگ کے اپنے دوڑے دریا دے اندر اپنے گھوڑے دوڑا دیتے جان. میرے بھائیو دوستو بزرگوں, دعا منگن تو بعد صحابہ نے اپنے گھوڑے جدو دریا دے اندر دوڑا دیتے گئے. 60,000 گھوڑے, 60,000 نبی دے غلام سوار, 60,000 گھوڑے دریا دجلہ دے اتے جدو دوڑا دیتے گئے. اج میدانہ دے گھوڑے دوڑ دے دیکھے ہون گے, صحرا دے وچ گھوڑے دوڑ دے دیکھے ہون گے, جنگلاں دے وچ گھوڑے دوڑ دے دیکھے ہون گے. نبی دے غلاماں نے جو دریا دے اتے گھوڑے دوڑائے اس طرح دوڑ دے پے سی جویں موٹر جناب علی کار موٹر وے دے اتے دوڑ دی ہوندی, اتے دوڑ دے پے نے, جا رہے نے
کوئی چیز انہوں نے روک نہیں سکتی. محمد عربی دے غلام, محمد عربی دے تربیت یافتہ میرے بھائیو دوست بزرگوں, اج بھی خدا وہی ہے, اج بھی نبی وہی ہے. اج اپنے اندر وہ کردار پیدا کر, اج بھی اپنے اندر عدل و انصاف پیدا کر, فضائے بدر پیدا کر, فضائے بدر پیدا کر. فرمایا فضائے بدر پیدا کر, اتر سکتی ہے گردوں سے کتار اندر کتار. اب بھی اپنے اندر فضائے بدر پیدا کر. میرے بھائیو دوستو بزرگوں, آج بھی دنیا نے منظر دیکھے, آج بھی دنیا نے منظر دیکھے کہ جناب علی, آج بھی دیکھے قلعہ سیف اللہ دے اندر جو پانی دا طوفان آیا سی, بچیاں نے قرآن لے کے سامنے کیتا, پانی نے اپنا رخ بدل دیتا, پانی نے اپنا رخ بدلیا. آج میرے بھائیو دوست بزرگوں, مکانہ دے مکان پانی چ ڈب جاندن, جناب علی محلات پانی ڈب جاندن, کار کوٹھیاں بنگلے ڈب جاندن. دریا دجلہ دے اتے نبی دے غلام جلدے پینے, ایک صحابی دا پیالہ گریا, دریا دے اندر چلا گیا. صحابی نے سواری روکی, دریا منو پیالہ واپس کر, تینوں پتہ نہیں عمر فاروق نے بھیجے, عمر دے عدل نو نہیں جان دی, عمر دے انصاف نو نہیں جان دی. دریا چو لہر آئی, نبی دے سوال, نبی دے صحابی دے حوالے او پیالہ کر دیتا. میرے بھائیو اینو تے اقبال نے کیے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. میرے بھائیو دوست بزرگوں, عمر دریا پانی خشم خشک ہو گیا, رکا لکھیا دریا نو, دریا اگر اللہ دی مرضی نہ چل دیں تے چل, ورنہ عمر نو تیری کوئی لوڑ نہیں. اس دریا چوں ایک انچ بھی پانی کدی ختم نہیں ہویا. زینت کو, زینت کے محل کو میرے میں الماس کہتے ہیں, زینت کے محل کو الماس کہتے ہیں. لگے طرف پانی کی اسے پیاس کہتے ہیں. یوں تو سب کی پیاس بجھاتا ہے دریا, جو دریا کی پیاس بجھائے اسے عمر بن خطاب کہتے ہیں. جو دریا کی بھی پیاس بجھا دے اسے کیا کہتے ہیں؟ کہو واہ عمر, سب کہو واہ عمر, پھر کہو واہ عمر. جب جس کو اللہ نے زبان دی ہے, ہر بندہ عمر دا نام نہیں لے سکتا. جنہیں بدبخت ازلی دل دے وچ اسلام نہیں ہوندا, اور جنہیں بدبخت ازلی دل دے وچ اسلام نہیں ہوندا, اور جنہیں حاسد نو کسے دارو دے نال آرام نہیں ہوندا. اے میں عاجز دا بھی تجربہ ہے, کوئی جنہ بھی ٹل لا لے منافق دی زبان تے عمر دا نام نہیں ہوندا. کہو واہ عمر, سب کہو واہ عمر, واہ عمر, واہ عمر. عمر نبی کا غلام بن گیا, واہ عمر. ارے عمر کسے کہتے ہیں جس کی بیٹی نبی کے گھر میں, واہ عمر. ارے عمر اسے کہتے ہیں علی کی بیٹی عمر کے گھر, واہ عمر. ارے زمین جس کا حکم مانتی, واہ عمر. ارے ہوا جس کا حکم مانتی, واہ عمر. ارے آگ جس کا حکم مانتی کو, واہ عمر, واہ عمر, واہ عمر, واہ عمر, واہ عمر. یہ نبی کا غلام, یہ نبی کا صحابی. میرے بھائیو دوستو بزرگوں, خنجر مارنے کے بعد فاروق اعظم کو شہید کر دیا گیا. شہادت کے بعد سیدنا فاروق اعظم کا جب آخری دن آیا, فاروق اعظم نے اپنے بیٹے سے کہا بیٹا جلدی کر, اب عائشہ سے جا کے پوچھ, میرا دل کرتا ہے میں نبی کے روزے کے اندر دفن ہو جاؤں. میرا دل کرتا ہے ساری زندگی ابو بکر کا, ساری زندگی میں نے نبی کا ساتھ نہیں چھوڑا, جہاں بھی جاتے تھے ہم اکٹھے جاتے تھے. پوچھ کے اماں کو, میرا دل کرتا ہے میں بھی وہاں جاؤں. اما عائشہ نے اجازت دی, فرمایا کوئی اور ہوتا شاید میں اجازت نہ دیتا, میں اجازت نہ دیتی, لیکن عمر کا میرے اوپر احسان یہ ہے کہ جب میرے اوپر تہمت لگی تھی فرش پہ عمر بولا تھا, عرش پہ خدا بولا تھا. تو میرے بھائیو دوستو بزرگوں, فاروق اعظم کے کردار کو اپنائیں, فاروق اعظم کی سیرت کو اپنائیں, سیدنا فاروق اعظم کی صورت کو اپنائیں, کردار اپنائیں, اپنے اندر وہ ایمان کی غیرت پیدا کریں. اور آخر میں کلام سنیں انشاءاللہ اگلا جمعہ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ کی شہادت کے اوپر پاکستان کے مشہور و معروف خطیب یورپ و ایشیا, پوری دنیا کے اندر جنہوں نے اپنی خطابت کا لوہا منوایا, علامہ شبیر احمد عثمانی صاحب پڑھائیں گے. کہو الحمدللہ. اگلا جمعہ شہادت امام حسین علامہ شبیر احمد عثمانی صاحب پڑھائیں گے. سارے حضرات 12:30 اگلے جمعے تشریف لے آئیں اور جلدی آیا کرو. اللہ پاک مجھے آپ کو عمل کی توفیق عطا فرمائے.